اچھا پتر جدو روندا ہے ماں دودھ دیندی ہے سیانے آندے نا سد سنیا ہی ہے نا وڈے بیٹھے وہ آندے نے جے پتر رووے نا تے ماں بھی دودھ نہیں پیاندی. میں اس گل دی گہرائی وچ گیا. میں کیا انہاں کیویں کہہ چھڑیا کہ پتر جنی دیر تک رووے نا ماں دودھ نہیں دیندی. گلاں دو نے. ماں اس ٹائم بھی دودھ دے دیندی ہے پتر نہ روندا وی نوں پتہ ہوندا ٹائم دودھ دا ہو گیا ہنے رون لگ جائے گا تے پتر دودھ پی لوے اس تو بعد پھر روے. ماں نو پھر پتہ ہوندا ہے میرا پتر دودھ دی وجہ تو رو رہا ہے یا کسی ہور گل تو رو رہا ہے. میں کہ اے ماں دی محبت ہے پتر منگے تاں دیندی ہے. اللہ دے سونے نبی دی اے محبت ہے. اللہ نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. سونیا میں تینوں خزانیاں دا مالک بنایا ہے. تیرے در تے جیڑا آوے انہوں خالی نہ موڑی. اسی ہجے دنیا تے آئے نہیں سا. اللہ دے نبی جان دے سن میری امت آئے گی تے منگے گی کی. اللہ دے سونے نبی نے اودوں ہی اللہ کو ساڑے واسطے مانگ لیا. اللہ دے سونے محبوب نو رب نے فرمایا والا سوف یعطیک ربک فترضا. سونے محبوبہ ایک ویلا آنا ہے میں تینوں اینا دینا اینا دینا اینا دینا تو راضی ہو جائیں گا. اے تے رب نے فرمایا. اگو اللہ دے سونے حبیب نے پتہ کی فرمایا. سونے محبوب نے فرمایا میں اونی دیر تک راضی نہیں ہوا گا جنی دیر تک اللہ میری ساری امت دے گناہاں نوں معاف نہیں کر دے گا. صلی اللہ علیہ وسلم سانو اپنی زندگی وچ لے کے اللہ کو دے گئے. آج اسی فخر نال راتی گناہ کرنے ہاں صبح قاتل پا کے پھردے ہونے ہاں. ساڈے متھیاں تے نہیں لکھیا ہوندا انہیں راتی گناہ کیتا ہے. اے کرم کیدا ہے؟ اے سونے محبوب دا کرم ہے جڑا انہاں اللہ کولوں مانگ کے کروایا ہے. ہن اس تے گل سنو جیڑا سونے محبوب دے در تے آ جائے حضور نو خالی موڑ دے. ہن سنیا جی ایک کافر نو اس گل دا پتہ لگیا کہ ایک ایسا نبی ہے او دے کول جو منگو دے دیندا ہے. اپنیاں نو بھی دے دیندا ہے تے غیراں نو بھی دے دیندا ہے. نیکاں نو بھی دے دیندا ہے تے گناہگاراں نو بھی دے دیندا ہے. غریباں نو بھی دے دیندا ہے امیراں نو بھی دے دیندا ہے. پوچھدا نہیں اگے لے گیا سے ایک واری لے کے دوجی واری منگو پھر بھی دے دیندا ہے. او دی قبیلے دی آبادی جویں اپنا پورا پنڈ ہے او دی برادری دے 3000 بندے سن. او ساریاں تو ماڑا سی انہوں کوئی کول نہیں سی بٹھاندا. او دے کان چ گل پی گئی کہ مدینے وچ ایک سونے نبی دی ذات ہے جنہاں کول جو جاوے نا او دیاں لہراں بہراں ہو جاندیاں. اللہ حاجی اقبال صاحب دیاں لہراں بہراں فرما دے. سنو جی او دیاں لہراں بہراں ہو جاندیاں. او ٹردا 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 مدینے آ گیا. مسجد نبوی چ آیا. سارے صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ نے تے انہیں آ کے نا انج ہاتھ پان کے کھڑا ہو گیا. سونے محبوب نے فرمایا کیویں آیا ہے؟ آندا جی تہاڈا نام محمد مصطفیٰ ہے. میں تہاڈیاں بڑیاں تعریفاں سن کے آیا تے میریاں ایک دو گلاں نے جے تسی پوریاں کر دیو تے میں تہاڈا کلمہ پڑھ لواں گا. اللہ دے سونے محبوب نے فرمایا ہن منگنا تیرا کام ہے تے تینوں عطا کرنا میں محمد مصطفیٰ دا کام. ہن سنیا جی گل انہیں آکھیا جی میں آ بھکھا. سدھی گل بھوک تو وڈا کوئی دکھ کوئی نہیں. 3000 میری برادری دے بندے نے انہاں سارے وچوں میں ماڑا مینوں تے کوئی کول بٹھاندا کوئی نہیں. تہاڈا کلمہ تاں پڑھنا جے امیر ہو جاواں. تہاڈا کلمہ تاں پڑھنا جے بھوک مک جائے. بھوک مکے گی تے کلمہ پڑھا دیو. جے بھوک نہیں مکنی تے میں کلمہ نہیں پڑھنا مینوں کی فائدہ. اودوں بھی غریب تہاڈا کلمہ پڑھ کے پھر بھی غریب. ہائے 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 تہاڈا کلمہ پڑھ کے پھر بھی میں تھکے کھاواں غریبی دے. غریبی تو بڑا کوئی دکھ کوئی نہیں. پہلے اے دسو مینوں امیر کرو گے؟ اللہ دے سونے محبوب نے فرمایا ایک واری کلمہ تے پڑھے. ہائے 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 ایک واری کلمہ تے پڑھ. ایک واری کلمہ تے پڑھ جے قیامت تک مولوی ممبراں تے بیٹھ کے تیریاں شاناں بیان نہ کرن تے مینوں اپنا نبی نہ آکھے. گل پوری ہوگی کہ نہیں؟ اصل کتے دی کی اوقات ہے. سونے محبوب دے صحابہ تے ولیاں دیاں زندگیاں قربان نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ پڑھ اللہ تینوں غنی کرے گا. کہندا لا
الہ الا اللہ محمد الرسول اللہ۔ لو یا رسول اللہ میں دلوں بھی مان لیا، میں زبان تو اقرار بھی کر دیتا۔ حضرت علی کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ عرض کرنا چاہنا وا۔ اللہ دے سونے نبی نے فرمایا بول علی کی کہنا چاہنے؟ ہجے او کھڑے نے جنہاں نے کہا سی کلمہ پڑھاں گا مینوں امیر کرو گے۔ حضرت علی پاک آئے، انہاں نے اپنا امامہ اتاریا، اپنی پگ لا لئی، اللہ دے سونے نبی دے سامنے پیش کر کے کہندے نے یا رسول اللہ اے جننے ہونے کلمہ پڑھے جڑا کہندے میں غریب ہاں مینوں کوئی کول بٹھان واسطے تیار نہیں، اے امامہ میں کل لے آئے، اے پاگ میں کل لئیے، جے تسی مینوں اجازت دیو میں انہوں مبارک دے طور تے اپنی پاگ یہ دے سر تے رکھ دے وہاں۔ جناب والا اللہ دے نبی نے اجازت عطا فرمائی، حضرت علی پاک نے اپنا امامہ اتاریا، او دے سر تے رکھیا، او دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے، رو کے کہنے لگا یا رسول اللہ میں سنیا پاگ تے بڑی عزت والی ہوندی ہے، علی تہاڈا ویر بھی ہے، علی تہاڈا دماد بھی ہے، میں ہور کی منگا مینوں تہاڈے گھرانے دی نسبت مل گئی ہے۔ اللہ دے سونے نبی نے فرمایا ہجے ٹھہر جا۔ حضرت سعد کھڑے ہو گئے، عرض کیتی یا رسول اللہ میرے کول اونٹنیاں نے، انہاں وچوں جڑی ساریاں تو سونی ہے، آئے ہائے انہاں وچوں جڑی ساریاں تو سونی ہے، جڑی ساریاں تو تندرست ہے، مینوں بڑی پسند ہے، جے تسی اجازت دیو اس آن والے غلام میں اٹھاں دی قطار ہی دے دے، اٹھاں دی قطار ہی دے دیاں۔ اللہ دے سونے نبی نے فرمایا اجازت ہے، انہوں ہاتھ جوڑے کیا جے قبول کر لویں گا اللہ میرے تے راضی ہوئے گا۔ وہ ویک کے حیران ہو گیا، کہنے لگا واہ محبوبہ تیری شان کی ہے، تیرے دربار وچ بہن والیاں دی شان کی ہے۔ حضرت سلمان فارسی کھڑے ہو گئے، کہنے لگے یا رسول اللہ میں آپ غریب ہاں مسافر ہاں، کول دولت کوئی نہیں، ویکھدا پیا واں اے آن والے غلام نو تہاڈے غلام تحفے پہ دیندے نے، مینوں اجازت دیو میں بھی کوئی تحفہ دینا چاہنا وا۔ اللہ دے سونے نبی نے فرمایا اے سلمان تینوں اجازت ہے تو بھی تحفہ دے لے۔ کہنے لگے یا رسول اللہ کول کوئی چیز کوئی نہیں، مینوں ٹائم دیو میں باہر جاواں گا، جڑی چیز اللہ نے عطا کر دیتی میں آ کے تہاڈے غلام نو پیش کراں گا۔ اللہ دے سونے نبی نے فرمایا جا جا سلمان تینوں اجازت ہے۔ حضرت سلمان باہر آئے نے، پہلی نظر حضرت سیدہ طیبہ حافظہ راکعہ ساجدہ مفسرہ معلمہ نبی پاک دی پاک بیٹی سیدہ فاطمہ الزہرا دے دروازے تے پہ گئی، اپنے آپ نو مخاطب کر کے کہنے لگے ایس کر تو وڈا سخی تے کر کوئی ہے ہی کوئی نہیں، اے ہو بوا کھڑکا دے تینوں اینی خیر پوے گی، قیامت تک تینوں کوئی تھوڑ نہیں روے گی، قیامت تک تینوں کوئی تھوڑ نہیں روے گی۔ دروازہ کھٹکھٹایا، اگو سیدہ فاطمہ الزہرا تشریف لے آئیاں، ہاتھ جوڑ کے کہندے نے میں تسی نبی پاک دی لختے جگر ہو، سوالی بن کے آیا واں، ہن توجہ رکھنی تساں، سوالی بن کے آیا واں، سوالی بن کے آیا واں۔ سیدہ فاطمہ الزہرا فرماندیاں نے کتھوں آئے ہو، کتھوں آئے ہو؟ عرض کر دینے یا رسول اللہ دی بارگاہ وچوں آیا واں، ایک غلام آئے انہوں نے ساریاں نے تحفے دیتے نے، علی پاک نے اپنا امامہ دیتا ہے، میں بھی کچھ پیش کرنا چاہنا واں، میں چاہنا واں میں بھی کچھ پیش کر دے واں۔ حضرت سیدہ فرماندیاں نے 3 دن ہو گئے نے میرے گھر دے اندر فاقہ ہے، اللہ دا شکر ہے، 3 دن ہو گئے نے نہ میں کچھ کھادا ہے، 3 دن ہو گئے نے نہ میرے حسن نے کچھ کھادا ہے، 3 دن ہو گئے نے نہ میرے حسین نے کچھ کھادا ہے، میں اللہ دا شکر ادا کرنی ہوں۔ ماشاءاللہ سبحان اللہ۔ حضرت سلمان فارسی دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے، کہنے لگے کاش میں نہ آندا، کاش میں نہ آندا، واہ ربا بے پرواہ اے تیریاں شاناں نے، جنتی عورتاں دی سردار ہوے، نبی پاک دی دھی ہوے، 3 دن تک گھر وچ اگ نہ بلے، چولہا نہ بلے، یا اللہ
تیریاں ہی شاناں نے، تو قدرتاں والا تیرے راز تو ہی جاننے۔ رو کے واپس جان لگے نے۔ حضرت سیدہ نے فرمایا نا نا اے سلمان واپس نہ جاوی، رب کعبہ دی قسم ہے کی ہویا جے میرے کو کھان واسطے کوئی چیز کوئی نہیں، جس نبی دی میں تیاں اس نبی دی عادت مبارکہ اے وے کول پاویں کچھ نہ بھی ہووے دروازے تے آن والے نو کدی خالی نہیں موڑیا۔ فرمایا تینوں اسے نبی دی قسم ہے جس نبی دا تو کلمہ پڑھیا ہے میرے دربار وچوں واپس نہ جاویں، میرے گھر وچوں واپس نہ جاویں۔ حضرت سلمان خاموش ہو گئے۔ حضرت سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اندر گئیاں نے، اندروں ایک کمبل اٹھایا، کمبل اٹھا کے جناب حضرت سلمان فارسی نو پکڑایا، پکڑا کے فرما دیا نے اے میرا کمبل ہے جڑا میں اپنے باپ کو لے کے آئی سا۔ فرمایا مینوں اے دے نال بڑا پیار ہے لیکن رب دی مرضی نالوں زیادہ پیار نہیں، لیکن رب دی رضا نالوں زیادہ پیار نہیں۔ حضرت سلمان فرماندے نے میں اس کمبل دا کی کراں گا؟ میری اس پاک سیدہ فرماندیاں نے لکھاں سلام ہون نبی پاک دے کرانے تے۔ سیدہ فرماندیاں نے ایک شمعون یہودی ہے او شیاں رکھ لیندے، گروی رکھ لیندے، پیسے بھی دے دیندے، کھجوراں بھی دے دیندے، جاؤں بھی دے دیندے۔ تو اے دے کول کمبل لے جا، انہوں کمی کمبل رکھ لوے، کھجوراں دے دے وے یا آٹا دے دے وے یا جاؤں دے دے وے، او جو دے وے گا تسی میرے کولو لے آنا، میں کھانا بنا دے وانگی، تسی کھانا دی جا کے اس غلام نو پیش کر دے آجے۔ کہنا وا اللہ اللہ، اوہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین ہیں، سیدہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے اس کمبل نو اپنے سینے دے نال لایا، نالے اکھاں وچوں آنسو جاری نے، عرض کردے نے مولا آج تیرے بندے تے سخت امتحان آ گئے، کاش میں محفل وچوں اٹھ کے آندا ہی نہ، ہن کی کراں؟ حکم بھی تیرے سونے نبی دی دھی دا ہے، اس عظمتاں والی بیٹی دا ہے جن نے ساری کائنات دیاں بیٹیاں نو حیا دی چادر عطا فرمائی ہے۔ میں اس ساتھ دا حکم بھی موڑ نہیں سکدا، نالے کمبل لے کے جا رہے نے۔ میں کہ اللہ دی طرفوں ہاتف غیب تو تقدیرن آواز آئی، اے میرے یار دے غلام حضرت سلمان فارسی، تینوں اللہ دیاں راز دا پتہ نہیں، اللہ دے حکماں دا پتہ نہیں، جڑی منزل تے ٹر پیا ہے ایتھے ٹریا جانا تیرا کم ہے، تینوں رنگ لا دینا خدا دا کم ہے۔ حضرت سلمان فارسی او شمعون یہودی کول گئے، دروازہ کھٹکھٹایا، او یہودی باہر آیا، ہاتھ وچ کمبلے، ہاتھ وچ کمبلے، سینے دے نال لایا، کہندے نے دیواں یا نہ دیواں، ایک کمبل سیدہ دا ہے، ایک کمبل حسنین کریمین دا ہے۔ ہزاروں قطار روندے نے، یہودی کہندا ہے آن والیا تو کون ہے، کیویں آئے، ایک کمبل کیویں لے کے آئے؟ جناب والا حضرت سلمان فارسی فرماندے نے میں تینوں کی دساں اس کمبل دیاں کی شاناں نے، اس کمبل دیاں کی عظمتاں نے، تینوں ساری گل سنانا وا۔ نبی پاک دی بارگاہ دی اندر ایک یہودی آیا ہے، انہیں کلمہ پڑھیا ہے، میں چاہنا سا انہوں تحفہ دیا، اس واسطے نبی پاک دے گھر آیا۔ سیدہ طیبہ فاطمہ الزہرا دا کمبل ہے، علی شیر خدا دا کمبل ہے، اس واسطے لے کے آیا وا، یا کھجور دے دے یا آٹا دے دے یا جون دے دے۔ انہیں پکڑیا،
انہیں پکڑیا کہنے لگا رب کعبہ دی قسم ہے میرے جنہ امیر میری برادری وچ کوئی نہیں میں بڑیاں بڑیاں خوشبوواں استعمال کیتیاں نے لیکن جڑی خوشبو اے دے وچوں پیاں دی ہے کائنات وچ کدی سنگی کوئی نہیں کائنات وچ کدی سنگی کوئی نہیں اندر لے کے گیا توجہ ہے سارے دی اندر لے کے گیا واپس آیا ایڈا تھیلا آٹے دا نال جو نال کھجوراں نال کپڑے لے کے نا نال کمبل بھی سارے کہو سبحان اللہ نال کمبل بھی حضرت سلیمان فارسی نو پکڑا کے آندے نے کمبل بھی لے جا کھجوراں بھی لے جا کمبل بھی لے جا کھجوراں بھی لے جا جوں بھی لے جا آٹا بھی لے جا تے اے میرا ہاتھ پھاڑ تے مینوں بھی لے جا اے میرا ہاتھ پھاڑ مینوں بھی لے جا انہیں کہا نا ایڈی چھیتی نہیں کمبل بھی رکھ دے آٹا بھی رکھ دے جوں بھی رکھ دے وچلی گل دس وہ جی خادم صاحب نے گل وچ ہو رہے انہیں کہا پہلے وچلی گل دس انہیں کہا پھر بہ جاؤ حضرت سلیمان فارسی بہ گئے کمبل بھی پیا ہے جوں بھی پے نے کھجوراں بھی پیاں نے آٹا بھی پیا ہے کپڑے ساز و سامان بھی پیا ہے او یہودی دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے کہنے لگا مینوں اللہ دی قسم ہے میں تورات دا علم رکھن والا واں آج جدوں صبح سورت طلوع ہوئے میں تلاوت پیا کرنا سا تورات دی میں تورات دے اندر پڑھیا ہے جڑا آخری نبی ہوئے گا جڑا اللہ دا آخری رسول ہوئے گا او دی شان وے او دا مقام وے او دا مرتبہ وے او دے گھر والے اگر آپ کچھ نہ بھی کھاندے ہونگے کول کچھ پاویں نہ بھی ہوئے گا او در تے آن والیاں نو کدی خالی نہیں موڑ دینے کہنے لگیا پڑھیا میں تورات دے اندر سن تیرے کولوں لے آئے میری باں پکڑ لے کدھر جان نہ نکل جائے اللہ دے نبی دی بارگاہ چ حاضر ہونا چاہنا اللہ دے نبی دی بارگاہ چ حاضر ہونا چاہنا وا سبحان اللہ حضرت سلمان فارسی او دا ہاتھ پکڑ دے نے لے کے آ رہے نے او دی عمر زیادہ ہے جدو ٹر دے جسم درد ہوندا ہے جدو ٹر دے جسم دیاں ہڈیاں جواب دیندیاں نے جناب والا ٹر دے سا او دا پھل جاندا ہے تے انج ہاتھ جوڑ کے کہندا ہے اے واسطے اے دو گھڑیاں واسطے ٹھہر جا ہجے نہ آویں جے سونے محبوب دی شان پڑھیے پہلے او دے کول مینوں جا لین پہلے او سونے کول مینوں جا لین دیں آ رہے نے آندیاں سونے محبوب دے دربار تے آئے نے نال جوں بھی نے نال کپڑے بھی نے درم و دینار بھی نے ساز و سامان بھی نے اللہ دے سونے محبوب دی بارگاہ پیش کر دے نے آندے نے یا رسول اللہ میں تورات وچ تہاڈی شان پڑھ کے آیا واں تہاڈا غلام مینوں لے کے آیا ہے ہن دیر نہ لایا جے بس جلدی کلمہ پڑھا کے اپنے غلاماں وچ شامل فرما لو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا او سارے درم و دینار تے مال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس آن والے سائل نو پکڑائے تے میرا ایمان کہندا ہے نالے سائل بھی کہندا ہوئے گا نالے او جڑے ہن دو نویں مسلمان ہیں او بھی آندے ہونگے صحابہ بھی آندے ہونگے حضرت سلمان فارسی بھی ویکھ کے آندے ہونگے شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال میرا ایسا ذوق نہیں ہتھوں کھڑے کر کے ایک باری ساریاں نے کہنے ایسے شعر نو پڑھدیاں میں اپنا بیان ختم کر دینا ایسے شعر نو پڑھدیاں آپا کھڑے ہو کے نبی پاک دی بارگاہ درود و سلام دا نذرانہ پیش کرنے کوئی ہاتھ تھلے نہ ہوئے میری دعا ہے جڑا ہاتھ اج نبی پاک دی ذکر چ اٹھ جائے اللہ انہوں کدی فالج نہ کرے جڑا ہاتھ نبی پاک دی ذکر واسطے
واسطے اٹھ جائے او کدی کسے دا محتاج نہ ہوئے اللہ انہوں اینا دے وے او دوواں ہتھاں دے نال وندا ہی رہے ساریاں کہنے شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرایا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا سوہنا کوئی نہیں سوہنا کوئی نہیں سوہنا کوئی نہیں سونے دے نال دا شان وکھرا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا اللہ تعالیٰ نے حضرت آدم دی دعا کو قبول فرمایا اللہ تعالیٰ نے حضرت نوح علیہ السلام دی کشتی نو طوفان تو بچایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم نو اگ تو بچایا اللہ تعالیٰ نے حضرت اسماعیل نو چھری دے تھلے بچایا اللہ تعالیٰ نے حضرت یوسف نو غلامیاں وچوں نکال کے مصر دا بادشاہ بنایا اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ نو دشمناں تو بچا کے آسمان سے شانہ عطا کی دیاں سارے نبی یہ کہندے سن سارے رسول یہ کہندے سن اللہ تعالیٰ دے نبی نے حضرت بلال حبشی نو خانہ کعبہ دی چھت تے چڑھایا حضرت بلال حبشی بھی کہندے سن شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا شان وکھرا شان وکھرا دنیا دی اندر بھی اے ہوئی ترانے قبر وچ بھی اے ہوئی ترانے حشر والے دن بھی اسی ایک کہندیاں نبی پاک دے پیچھے پیچھے جنت تے چلے جاواں گے کی شان وکھرا لال دا شان شان شان